نور محمد کی بات کر رہے تھے کیونکہ سب تو اول حضور دا نور بنیا پر لفظ کن سی جدو فرمایا گیا سب تو اول حضور دا نور بنیا لفظ کن سی جدو فرمایا گیا ایہو نور رکھ کے باب آدم دے متھے وچ سب فرشتیاں تو سجدہ کرایا گیا اج باغی آخر انہوں غیب دا علم کوئی نہیں وجہ دے سامنے سب کچھ بنایا گیا اج لوگی آخر انہوں غیب دا علم کوئی نہیں وجہ دے سامنے سب کچھ بنایا گیا کیونکہ نور نبی دا اس ویلے دا جدو زمین آسمان بھی نہیں سی لو مکان نہ عرش نہ کرسی کتے ان زمان بھی نہیں سی آدم ہوا والا اجے نام نشان بھی نہیں سی آدم ہوا والا اجے نام نشان بھی نہیں سی کیونکہ سرکار بنا لطف و ادا کون کرے گا امت نہیں رو کے دعا کون کرے گا خود رب فاقے آئے در سوالی نو رجاوے جود و کرم لطف و ادا کون کرے گا اور رب جدیاں ناتا آپ بڑے قبولی اور دیاں ناتا دا پھر حق ادا کون کرے گا رب جدیاں ناتا آپ بڑے قبولی پھر دیاں ناتا دا حق ادا کون کرے گا اب میں دعوت دینا دے رہا ہوں سدیس اسد صاحب کو کہ وہاں اور مانتے با حضور سرور گنید پیش فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری